بسم اللہ الرحمن الرحیم۔ میرے سجن، بیلی، متر، اک سال ہو گیا ایتھے ہی کھلو کے، ایسے جگہ تے کھڑے ہو کے اساں قدرتی ماحول دے وچ اپنے سنگیاں، اپنے متراں دے نال محبت کیتی، اوہناں ساڈے نال کیتی۔ تے سید وارث پاک دا کلام اس قدرتی ماحول دے وچ لجپال دے دربار دے سامنے۔ کیہڑا کلام پیش کیتا سی پچھلے سال کہ جوگی اک دعویٰ کردا اے کہ اسیں رٹھڑے یار منا دئیے، دکھ درد دلدراں توڑیے نی، سر تے آئی بلا نوں ٹال دئیے، حکم رب دے نال چا موڑیے نی۔ اگے تہانوں ٹاپک سنایا کہ اگوں ہیر کہندی اے کہ جھوٹ بولدا اے، رٹھڑے تے وچھڑے کون ملاؤندا اے۔ حضرات محترم، جدوں ایہہ گلاں ہوئیاں دروازے دے اتے، ہیر دے دروازے تے، تے رانجھا جا کے کالے باغ چ بہہ گیا۔ کالا باغ کی اے؟ کالا باغ جس طرح گناہگار نوں دھو کے گناہ والا کر دینا، پلیت نوں دھو کے پاک کر دینا، ایہدا مطلب اے رانجھا جدوں بہندا اے، کالے باغ چ بہندا اے۔ کتھے بہندا اے؟ کالے باغ چ۔ کیونکہ مرد ہوندا اے نا، مرد اوہ ہوندا اے جیہڑا کالے چ بہہ کے اوہنوں چٹا کر دیوے، صاف کر دیوے۔ اوہ مرد نہیں ہوندا جیہڑا کالے باغ چ جائے تے کالے باغ چ جا کے اوہنوں کجھ ہو جاوے، اوہ پلیت ہو جاوے، ہیں، اوہدی بندگی نوں کجھ ہو جاوے۔ بھائی، تے مرد اوہ ہوندا اے جیہڑا کالے باغ چ جاوے، جیہڑا، ہائے ہائے، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم جدوں یثرب چ آئے نا، تے اوتھوں دے گناہگاراں نوں میرے آقا نے جنتی کر چھڈیا، گناہگاراں نوں دھو کے صاف کر چھڈیا۔ حضرات محترم، باغ چ بیٹھ کے جدوں، بسم اللہ، رانجھا جس لے اپنا آسن وچھاؤندا اے نا، تے سہتی پچھا کردی، سہتی، کیونکہ سہتی موت اے، تے موت جیہڑی ہوندی اے اوہ ہر اک نوں ٹوہندی اے بھئی ایہہ کنے کو پانی جوگا اے۔ موت کی اے؟ موت ایہہ وے کہ تسیں مر جاؤ تے تہانوں پچھوں یاد کرن والا کوئی نہ ہووے۔ وارث پیر لجپال وارث شاہ اوہ سدا ہی جیوندے نیں جنہاں کیتیاں نیک کمائیاں نیں۔ کیہڑیاں؟ ایہناں کمائیاں ہی انج دیاں کیتیاں نیں، مرے ہی نہیں اج تک۔ ایہہ خیال اے، اج وی زندہ نیں۔ مردا کون اے؟ جیہنوں کوئی یاد کرن والا ہی نہ ہووے۔ ویکھو کنی خلقت آئی اے میرے وارث نوں یاد کر کے، کیونکہ زندہ جو اے۔ اللہ نے دوسرے سپارے چ فرمایا اے کہ میری راہ چ جیہڑے شہید ہو جان، قتل ہو جان، اوہ زندہ نیں، تہانوں ایہدا شعور نہیں ہیگا۔ حضرات محترم، سہتی جا کے جوگی نوں ٹوہندی اے کہ کنے کو پانی چ اے؟ کی خیال اے؟ تے سہتی جوگی نوں آکھدی اے، سماعت فرمانا۔ ہاں۔ چھیڑ کھندراں بھیڑ مچاونا ایں۔ سیکاں لنگ تیرے نال سوٹیاں دے۔ اسیں جٹیاں مشک پلٹیاں ہاں۔ اوئے نک پاڑ سٹے جنہاں جھوٹیاں دے۔ تے جدوں مولیاں پکڑ کے اوہ گرد ہوئے، تے پستے کڈھیے چینیاں گھوٹیاں دے۔ ایہہ پستے کڈھیے چینیاں گھوٹیاں دے، جٹ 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 کے کٹیے نال سوٹے۔ ہائے، ایہہ علاج نیں چتڑاں موٹیاں دے۔ لپڑ شاہ دا بالکا شاہ جھکھڑ، لپڑ شاہ دا بالکا شاہ جھکھڑ، اوئے تیتھے ول نیں ایڈ لپوٹیاں دے، وارث شاہ روڈا سر کن پاٹے۔ ہائے، ایہہ حال چوراں یاراں کھوٹیاں دے۔ جدوں سہتی نے ایہہ گل کیتی نا کہ وارث شاہ روڈا سر کن پاٹے، ایہہ حال چوراں یاراں کھوٹیاں دے، تے اگوں جوگی کہندا اے، ہو، ہو، فقر شیر دا آکھدے ہن برکا، فقر شیر دا آکھدے ہن برکا، بھیت فقر دا مول نہ کھولیے نی۔ ایہہ ددھ صاف ہے ویکھنا عاشقاں دا، ہائے، شکر وچ پیاز نہ گھولیے نی۔ ایہہ گزر گئی بیتی گل ہو چکی، او موت وچ نہ مچھیاں ٹولیے نی۔ فخر نال فقیراں نوں برا بولے، ہائے، نہیں شرم حیا توں ڈولیے نی۔ سرے خیر تے ہس کے آن دیجے۔ او بوہے اگے منگتا آوے نا، اللہ دے ناں تے دے بابا، ہیں؟ تے اوہنوں فیر خوش ہو کے دئی دی اے خیر جی۔ ایہہ نہیں کہی دا، پھڑ چل اگاں نوں ہو۔ انج خیر نہیں دئی دی۔ جس طرح اک لال سوہے سیب لائے نا اک بندے نے ریڑھی دے اُتے، تے کولوں اک فقیر کہندا، یارا، رب دے ناں تے مینوں وی اک سیب دے دے۔ اوہنے گلیا دتا جیہڑا ساریاں توں گلیا سی۔ کیہدے ناں تے؟ رب دے ناں تے۔ گلیا ساریاں توں۔ اوہ فقیر کہندا، یار اوئے، توں رب نوں اپنے ورگا وی نہیں سمجھیا۔ اوہ کوئی اپنے ورگا ای سمجھ لیندا تے فیر وی چنگا سیب دینا سی توں۔ میرے سجنو، بیلیو، مترو، پیر وارث شاہ سرکار فرماؤندے نیں کہ سرے خیر تے ہس کے آن دیجے، لئیے دعا تے او مٹھڑا بولیے نی۔ لئیے آکھ چڑھا کے ودھ پیسہ، لئیے آکھ چڑھا کے ودھ پیسہ، پر تول تھیں گھٹ نہ تولیے نی۔ ہر کسے دے نال پیار کریے، اتے کبر دا بھیت نہ کھولیے نی۔ وارث شاہ ول پیا ترکلے نوں، ہو اوئے سدھا ہووے نہ باجھ ڈھولیے نی۔ میرے سجنو، بیلیو، مترو، اگوں سہتی پورے جوش چ، پوری اگ لے کے، پوری تڑف کے تے جوگی نوں کہندی اے، وے سہتی آکھیا پیٹ نے خوار کیتا۔ سہتی آکھیا پیٹ نے خوار کیتا۔ سہتی آکھیا پیٹ نے خوار کیتا۔ ایہہ کنک کھا، کنک کھا بہشت تھیں کڈھیا آئی۔ آئی میل تے جنتوں ملے دھکے۔ ہائے رسا آس امید دا وڈھیا ای۔ آکھ رہے فرشتے جو کنک دانا ایہہ نہیں کھاونا، حکم کر چھڈیا ای۔ ولا تقربا ہذہ الشجرۃ۔ نالے مور تے سپ نوں ٹھڈیا آئی۔ عجیب گل کیتی سہتی نے۔ کیہڑی؟ ایہہ ویکھ شیطان وی مرد ہویا۔ ایہہ ویکھ شیطان وی، اوئے ویکھ شیطان وی مرد ہویا۔ تے نام رناں دا، نام رناں دا ایہہ برا کر چھڈیا آئی۔ جان بجھ کے تے نافرمان ہویا، ہو رب چا درگاہ تھیں ردیا ای۔ پڑھ کے عمل نہ کرے مردود ہووے۔ بول پا بول۔ پڑھ کے عمل نہ کرے مردود ہووے، او پھاہی مکر دی دا راہ اڈیا ای۔ تے اکھ چ اکھ پا کے کہندی اے، وے جوگی راس نہیں عمل دی کول تیرے، ہائے جھنڈا مکر فریب کیوں گڈیا آئی۔ وے جوگی راس نہیں عمل دی کول تیرے، ایہہ جھنڈا مکر فریب کیوں گڈیا ای۔ ہاں، وے سگوں آدم نے حوا نوں خوار کیتا۔ ایہہ سگوں آدم نے حوا نوں خوار کیتا، اوئے ساتھ اوس دا ایس نہ چھڈیا ای۔ وارث اساں نہیں کسے دا برا کیتا۔ ہائے، ایویں نام جہان تے ودھیا۔